اگر رب محبوب دے کے واپس لے لیا ہوندا کدے احسان نہ جتا ہوئے. احسان جتانا اس بات دی دلیل ہے کہ کملی والا اج بھی غلاماں دے اندر موجود. وَاعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ. انہاں علامیاں کوئی پوچھو جڑے پتریراں دے علامے چھٹے ودے. بھئی جب قرآن کی آیات عبدالآباد تک ہیں تو احکام بھی تو عبدالآباد تک. فرمایا یقین سے جانو کہ اللہ کا رسول تمہارے اندر موجود. میں تو انہاں کریماں دیاں جتیاں چوم کے ہی آکھ سکنا کہ سرکار نو اللہ او کمالات عطا کیتے نے کہ حضور اسانو ویکھ. حضرت جعفر طیار رضی اللہ عنہ دی پاک ذات نے سورت مریم پاک دی تلاوت کی تھی. نجاشی شاہ حبشہ رو پیا. اللہ پاک کے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ. محبوب یہ جڑے قرآن سن کے روندے بیٹھے نا تو انہاں دی اکھ دی ہنج بھی ویکھ رہے ہیں. کتھے مکہ پاک کتھے حبشہ ترا آپ دیکھ رہے ہیں. اعینہم ان کی آنکھوں کو تفیض بہ رہی ہیں من الدمع آنسوں سے. انہوں مولویاں دی اکھ وچ اکھ پا کے علامیاں کول جواب لو جیڑا مکے پاک وچ بہ کے حبشہ دے اندر روون والے دی اکھ دا آنسو ویکھ رہے. اپنی جگہ تے شیخ القرآن بن گئے نے. اے بیٹھن شیخ القرآن دے شاگرد جنہاں نو الحمدللہ تفسیراں دا علم ہے احادیث پاک دی گہرائی دا پتہ. تواڈے سبحان اللہ تو ہی میں صدقے دی. سبحان اللہ نہ آندا ہوئے تو مجبوری ہے، جے آندا ہوئے تو ضروری.